السلام علیکم۔ امید کردے ہاں کہ سارے دوست خیر عافیت نال ہون گے۔ تے جناب، اج میں بیٹھا کنولے دے کھیت وچ، تے اج تاریخ ہو گئی آ 8 نومبر 2025۔ تے ایہہ 10 اکتوبر نوں کینولا بیجیا سی، ہائیبرڈ کینولا HC021C۔ تے اک مہینے دا تقریباً ہو گیا، ایہہ چار چار پتے کر گیا۔ تے اسی تاں بیجیا پہلی دفعہ۔ ایہہ جیہڑے دوست تجربہ کار آ، اوہ ذرا روشنی پاؤن کہ ایہنوں ہن پہلا پانی لا دینا چاہیدا کہ نہیں لانا چاہیدا۔ 2 دن بعد پانی دی واری آ۔ تے ایہہ تھلے نا پائی آ اک نائٹروفاس دی بوری سوا پیڑی نوں۔ اس ویلے ایہدا رنگ وی ماشاءاللہ بڑا زبردست آ تے بڑے رعب دے وچ آ تے تقریباً چار چار پتے کر گیا۔ تے ہن ذرا تجربہ کار دوست جیہڑے نا، اوہ دسن کہ ایہنوں پانی ہالے پہلا لانا چاہیدا کہ نہیں لانا چاہیدا، یا ایہنوں کھاد ہور پانی چاہیدی کہ نہیں پانی چاہیدی۔ تے کیونکہ میرا ایہہ تاں ایڈا کوئی تجربہ نہیں ہے، پہلی دفعہ اسی بیجیا ایہہ۔ تے جیہڑے دوست بیجدے رہے نیں، اوہ اپنے تجربات توں ذرا جناب سانوں آگاہ کرن۔ بہت شکریہ۔